میرے آقا علیہ السلام نے فرمایا جا باجی سارے قیدی لے جا. جدو باجی میرے نبی دی ٹری نا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کئی غلام نال بھیجے, لونڈیاں بھیجیاں, جانور تے بکریاں تے گاواں تے اونٹ میرے نبی نے بہن نال ٹورے تے آن والی امت نو دسیا جدو دھیاں تے بہنا بوے آجن خالی نہ ٹورے آجے. میرے نبی دی سیرت طیبہ بہن ہوئے, بیوی ہوئے, ماں ہوئے, بیٹی ہوئے, عورت کسے بھی روپ ہوئے, انہوں عزت مدینے دے تاجدار نے عطا فرمائی. بیٹی دا ختم, بہن دا ختم شریف دلانا یہ انہاں دے واسطے بہت بڑی سعادت ہے, کیونکہ اسلام تو پہلے بیٹی نو ایک آر سمجھا جاتا سی, بیٹی نو بوجھ سمجھا جا رہا سی. رسول عربی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تو میرے نبی نے آ کے دنیا نو رشتیاں دی اہمیت دسی کہ رشتیاں دی اہمیت کی ہے. نبی کریم دی آمد طیبہ تو پہلے عورت کسی بھی رنگ چ قبول نہیں سی, اگر ماں سی, حالانکہ ماں دا رتبہ سارے عورت دے رشتیاں وچوں سب تو معتبر, سب تو بہترین رشتہ ہے. مگر تاریخ دی کتب وچ لکھیا ہے کہ عرب دے اندر جدوں ایک باپ دیاں 2 4 5 بیویاں ہوندیاں نے تے او باپ فوت ہو جاندا ہے تے او دے بڑے پتر نو اپنی سوتیلی ماں دے نال نکاح کرنا پیندا ہے. یہ اصول ہے کہ لوگ اپنے پتر دے نال ماں دا نکاح کرتے دے سن, یعنی نہ تے ماں دی قدر ہے, نہ تے بہن دی قدر ہے, بیوی دی قدر ایتھے تک کہ اوکال دی منڈی عرب دے اندر ایک بڑی معروف تے مشہور منڈی لگ دی جتھے میلہ سالانہ لگ دے عربیاں دا. اتھے وقت شعراء اپنی بیوی دی شان وچ نظمہ لکھ کے لے کے آندے نے اور نظمہ سناندے نے تے لوگ واہ واہ کر دے, یعنی کہ لوگ اپنی بیوی دی تعریف لوگاں دے سامنے بیان کر رہے اور انہوں ذلت محسوس نہیں کیتا جا رہا. نہ بہن نو کسی وراثت جو حصہ دیتا جا رہے, نہ او دی قدر ہے. بیٹی پیدا ہوتی ہے تو لوگ زندہ دفن کر کے انہوں فخر محسوس کر دینے کہ میں اتنیاں بیٹیاں نو دفن کیتے. یعنی کہ اسلام دے آمد تو پہلے عورت نو کسی بھی رشتے دے اندر قبول نہیں کیتا جا رہا, نہ او دی کو قدر ہے. اگر کوئی بیٹی نو زندہ رکھ دا بھی ہے تو انہوں اس لحاظ نہ زندہ رکھ دے کہ ان کو میں کم کرواواں گا, باہر لوگاں نو نہیں دسیا جاندا کہ میری بیٹی ہے. ان ہر وقت پھٹے پرانے تے گندے کپڑے پہنا کے رکھ دے. اسلام تو پہلے رشتیاں دی قدر نہیں. جو ہی کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے جتھے سارے رشتیاں نو میرے نبی نے قدرہ دیتی ہیں, عورت نو میرے نبی نے کو معتبر رشتہ عطا فرما دیتا کہ اگر ماں دے روپ وچے تے فرما پھر اولاد دی جنت ماں دے قدمہ دے نیچے. اگر بیٹی دے روپ وچے یا بیوی دے روپ وچے فرما بیٹی جنت دی راہ داری تے ٹکٹ بنا دیتی. اگر بیوی ہے تے فرما نیک بیوی جنت دی ساتھی ہوگی. بہن دی باری آئی کہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا 2 بہناں دی شادی کرے انہاں دی پال پوس کے جوان کرے انہاں دی خبر گیری رکھے, فرمایا میں جنت انہوں اپنے اتنا قریب کراں گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے. یعنی کونین دے والی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تھے, میرے نبی نے پھر رشتیاں نو احترام, رشتیاں نو عزت عطا کر دیتی. قرآن مجید فرقان حمید اندر بھی اللہ نے جدو بیٹی دا ذکر فرمایا تو خالق کائنات نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. آج بھی سارے معاشرے دے اندر کئی لوگ ایسے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاون تو عزیز رشتہ دار بھی میں نے مار دینے تانے دین دینے کہ تہاڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. باپ پریشان ہو جاندہ ہے کہ میرے گھر پھر
بیٹی پیدا ہو گئی گھر بچ نندا تے ساس میں نے مار دیا کہ تیرے گھر پھر بیٹی کیوں پیدا ہو گئی پر اسا اس نبی دا کلمہ پڑھیا کہ جس نبی دے گھر 4 بیٹیاں اللہ نے عطا کیتیاں تے جدو چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے میرے نبی نو مبارکہ دینا ہے قرآن مجید وچ رب تعالی نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور فرمایا میں جنوں چاہاں بیٹیاں تے جنوں چاہاں بیٹے عطا کراں اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے بیٹی دا ذکر پہلے کیتا اور خالق کائنات نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قیامت نو او جڑیاں بچیاں زندہ دفن ہو گئیاں وہ اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی عذر نہیں ہوے گا اس دن باپ کو کوئی جواب نہیں ہوے گا گرامی قدر حضرات سرور کائنات نے پھر بیٹی دی شان ایک بیان کی تھی ایسا میرے نبی نے مرتبہ عطا کیتا کہ کون ہے دے والی دی بیٹی سیدہ کائنات سیدہ زہرا پاک تشریف لے کے آندی ہے میرا نبی اٹھ کے کھڑا ہو جاتا ہے پڑھے لکھے بیٹھے ہو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جاوے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے جتھے کملی والے اٹھ کے کھڑے ہو جاوے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر بیٹیاں دی شان اج دسی کہ او معاشرہ کہ جدو بیٹی نو زندہ دفن کیتا جا رہا ہے میرے نبی بیٹی دے آیا اٹھ کے کھڑے ہو کے پیار فرما رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم روزانہ بیٹی نو ملن واسطے جاندے اور 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے پھر اپنے گھر جاندے نبی پاک جاندے نے کہ بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی ہے تے اپنے بابا جان دے ہاتھ تے بوسا دیندی ہے حضور ویکھدے نے کہ بیٹی آئی تے نبی پاک اٹھ کے بیٹی دا متھا چوم دے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بارگاہ چک دن امام حسن حسین تشریف فرما کے میرے نبی نے پیار کیتا متھے چومے لب چومے رخسار تے بوسا سینے نہ دوترے نو لگایا ایک شخص نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ میرے تے اینے پتر نے میں تے کدے منہ نہیں چومیا میں تے کدے پیار نہیں کیتا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو رب نے تیرے ذہن تے تیرے دل وچوں رحم ہی نکال دیتا ہے تے کون ہے دیوالی نے فرمایا پھر میں کی کراں پتہ لگیا کہ اولاد نہ محبت کرنا بیٹی بیٹے نہ پیار کرنا یہ رحم دی نشانی ہے جانور درندے شیرنی جڑی سارے جانور کھا جاندی ہے اپنے بچے نال او بھی پیار کر دی ہے اپنی اولاد نو او شیرنی او درندہ بھی پال دے یعنی اولاد دی محبت ایک فطری محبت ہے انسان اپنی اولاد نو پال دے ساری زندگی محنت کر کے پال دے کیوں اللہ نے محبت سینے چ ڈالی کون ہے دیوالی نے فرمایا کہ اللہ دی رحمت 100 حصے نے ایک حصہ رحمت رب نے دنیا تے بھیجی تے 99 رحمت رب نے قیامت واسطے بچا کے رکھیاں نے فرمایا آ جڑا دنیا تے پیار تے محبت دا نظام ہے نا کہ لوگ ایک دوسرے نال محبت تے شفقت کردے نے فرمایا اس ایک رحمت دی وجہ تو نے کون ہے دیوالی نے فرمایا اگر جانور بھی اپنی اولاد نال محبت کر دے اس ایک رحمت دی وجہ تو کر دے پتہ لگے آ کہ اولاد نال محبت کرنا یہ رحمت دی نشانی ہے سید عالم نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا میرے نبی نے فرمایا جڑا چھوٹیاں نال شفقت نہ کرے تے بڑیاں دا ادب نہ کرے او ساڈے وچوں ہے ہی نہیں ایسا میرے نبی نے پیار تے محبت دا نظام دیتا گرامی قدر حضرات کملی والے آقا علیہ السلام جدو مکہ فتح کیتا نا اور ایک حدیث پاک چاہتا ہے کہ دن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم مکہ تو مدینے وال چلے اچانک ایک چھوٹی جی بچیوں نے دوڑ کے آ کے میرے نبی نے جفا مار لیا تو بچی زارو کی تار رو کے کہہ دی یا رسول اللہ مینوں مدینے نال لے جاؤ میرا مکے کوئی نہیں میرے آقا نے جدو بچی وال غور نہ ویکھا تے بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چاچا سید الشہداء او انسان جڑا میرے نبی دا محبوب ترین انسان ہے حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہا ہے میرے نبی دا چاچے نال اینا پیار
کہ میں مدینہ طیبہ گیا تے میرے بابا جی تاجدار چورا شریف جدو اسی حضور قبلہ عالم دے نال میدان احد وچ گئے نا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ تے میرے بابا جی حضور فرماتے نے اسی پترا اے او بارگاہ ہے کہ جڑی درخواست نبی پاک دی بارگاہ چ منظور نہ ہوئے او آ کے حضرت امیر حمزہ دی بارگاہ چ پیش کریے تے اے درخواست نبی پاک نو قبول کروا دیندے نے اتنا پیار ہے میرے نبی دا اج بھی چاچے دے نال کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ وہ بیٹی حضرت امامہ حضرت امیر حمزہ سرکار دی بیٹی ہے کون ہے والی نے اس بچی نے پیار کیتا تے چاچا یاد آئے تے میرے نبی زاروں کے تار رون لگ پے حضور نے فرمایا صحابہ کون اس بچی نو پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کیتی یا رسول اللہ بچی منو دے دیو میں پالاں گا فرمایا کیڑے رشتے دے نال عرض کیتی یا رسول اللہ جے تہاڈے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے میں پالاں گا قبلی والیا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نے اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ بچی میں نو دے دیو انہوں میں پالاں گا سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی کیڑے رشتے دے نال عرض کیتی یا رسول اللہ جے تہاڈے چاچے دی بیٹی تے میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت زید بن حارثہ میرے نبی دے صحابی اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ بچی میں نو دے دیو میں پالاں گا فرمایا کیڑے رشتے دے نال عرض کیتی یا رسول اللہ جدو تسا مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا تے امیر حمزہ نو میرا بھائی بنایا کیونکہ امیر حمزہ تے زید بن حارثہ دا پیار بڑا سی آپس وچ عرض کیتی یا رسول اللہ میرے بھائی دی بیٹی ہے میری بھتیجی لگ دی ہے جعفر طیار اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے ایک رشتہ اے وے کہ اس بچی دی خالہ میری بیوی ہے یا رسول اللہ اے بچی مینوں دے دیو میرے نبی نے حضرت جعفر طیار نو دے کے فرمایا تسی پالو کیوں کہ ماں دے بعد خالہ دا حق سب تو زیادہ ہوندا ہے میں دسنا چاہنا رائے پور والے ہو یار میرا نبی نہیں آیا تے بچی پیدا ہوندی ہے تے کوئی چودھری اٹھ کے کہندا ہے نو میں ماراں گا کوئی کہندا ہے میں ماراں گا کوئی کہندا ہے میں ماراں گا میں تیرے آن تو صدقے جاواں کملی والا آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا اگے مارن واسطے بول دے ہن پالن واسطے بول دے ایسے میرے نبی نے رشتیاں وچ پیار تے محبت پیدا کر دتیاں کون ہے دیوالی نے بیٹی دی ایسی قدر زمانے نو دسی گرامی یہ قدر حضرات بس وہ بڑا معروف واقعہ میں حضرت داعیہ قلبی والا سنا کے بس پھر اجازت چاہواں بیٹی دی قدر میرے نبی کیویں سکھائی اور میرے نبی دے آمد تو پہلے بیٹیاں دا کی حال ہے یہ سارا کچھ اس واقعے چ موجود ہے سرور عالم ایک دن مدینے دی گلی چ جا رہے سونا جا نوجوان ویکھیا علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندنی کو اتنا حسین نوجوان سی کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے اور علامہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ نے اتنا حسین نوجوان کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڑیک نہیں کہ کدو گزرے تے ویکھ لئیے وہ کنا تو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا میرے آقا نو سونا لگا اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا اج تو بعد جدو بھی میرے محبوب کو وحی لے کے جاویں تے شکل ستاہیا قلبی دی لے کے جاویں عرض کیتی یا اللہ کیوں اللہ فرمایا میرے یار نو سونا لگدا ہے تائیوں صحابہ فرماتے نے کدے کدے اسا نبی پاک دی بارگاہ چ دو داہیا بیٹھے ویکھنے ایک داہیا قلبی بیٹھے ہونے تے ایک جبریل داہیا بن کے بیٹھے ہونے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے سونے لگے رات نو میرے نبی نے سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام داہیت قلبی عرض کی تھی یا اللہ اے داہیا قلبی نو ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے عرض کی تھی یا اللہ دوزخ چ سڑ جائے گا سونا بڑے انو میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے ماں کیا بات میرے نبی دی دعا دی محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں اعلی حضرت نے فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد میرے نبی دی دعا سیدھی جا کے داعیہ قلبی دے کلیجے چ جا لگی سویرے داعیہ قلبی روندے میرے آقا دی بارگاہ چ آ گئے عرض کر دینے یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سردار ہاں پھلاں دے
باغاں دا مالک ہاں، اپنے قبیلے دا چودھری ہاں، علاقے دا نمبردار ہاں، سونا بھی بڑا، مینوں پیغام تے سناؤ جڑا تہانوں اللہ نے دے کے بھیجے ہے۔ میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ دہیا قلبی نے عرض کی سونے میں کلمہ تے پڑھ لواں، پر میں گناہ ہی نے کیتے نے، تیرے رب نے مینوں معاف ہی نہیں کرنا۔ میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جیڑا میرا ہو جے، رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو رہے۔ نبی پاک نے فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ، رب سارے گناہ معاف کرے گا، پر ایک گناہ تیرے رب نے مینوں معاف نہیں کرنا۔ میرے آقا فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ، میں جس قبیلے دا سردار ہاں، اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں۔ عرض کی تھی یا رسول اللہ، میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کیتیاں، 70 بچیاں۔ میرے نبی زاروں کی تار رو پہ، جبریل نے آ کے عرض کی تھی یا رسول اللہ روو نا، اللہ فرماتا ہے انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے، آئندہ نہ کریں۔ معافی مل گئی دا یا پھر رو رہے۔ حضور فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی یا سید العالمین، ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا۔ میرے آقا نے فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ، میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز علاقے چ کئی سال بعد تجارت لی جا رہا، اور بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیویں۔ یا رسول اللہ میں چلا گیا، کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا نا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے۔ کدے غور کیتا جے عید گزر گئی تے عید آن والی ہے، اے دھیاں اپنے ویراں کو کدے کپڑے تے جوڑے تے جتی نہیں منگدیاں، اے بڑے باپ کو منگدیاں نے، کیونکہ تیاں دا مان باپ ہوندے نا۔ اج بھی کدے غور کر کے اپنے بیڑیاں چ ویکھو کوئی بھائی اپنی بہن نو چھڑک مار دے وے نا تے وڈیرا جے پیو تڑپ کے کہندا خبردار میری دھی نو کوئی جھڑک نہ مارے، تہاڈا کچھ نہیں کھاندی ہے، دا پیو اجے جوندا ہے۔ اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے ہور ود جاندے۔ اس بیٹی نو اپنے باپ تے خورے کتنا کو مان سی۔ تسی صبح کما تے جاندے ہو تے بچے کہندے نے بابا میرے لیے فلاں چیز لے کے آنا۔ باپ نو اولاد نہ محبت ہوے تے پھر بچے واسطے شام نو چیز لے کے آندا، بچہ سارا دن اڈیک دے میرے ابو کچھ لے کے آون گے، کیونکہ پیو اپنے زندہ ہون نہ تے بچے نو اے لگدا جویں سارے بازار دے کھلونے ہی میرے نے، جویں ساری دنیا ہی میری ہے، میں جو ابو نو کہنا میرے ابو نے مینوں لے دینا ہے۔ بچی نو اپنے باپ دیاں ہور کنیاں کھڑیکاں ہون گیاں، ابو بڑے سال ہو گئے آئے نہیں، کپڑے لے کے آؤ گے، کھلونے لے کے آؤ گے، میرا بابا میرے واسطے پیسے تے چیزاں لے کے آوے گا۔ اس بچی اڈیکاں کیتیاں ہی ہون گیاں نا، کہ جدو دائیا قلبی پوچھا تو کون ہے، اس بچی نے اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے آ میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے باپا دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کیتی سونیا میرے لباں چوں نکل گیا، یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں، میں اس گھر دا مالک ہاں۔ عرض کیتی کملی والیا میں نہ آکھیا بچی نے میری لتاں نوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں، میں تینوں واجاں ماردی رہی ہاں۔ عرض کیتی کملی والیا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھیا کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے رو کے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کیتی کملی والیا بچی دی صورت میرے نال مل دی ہے، اینی پیاری بچی میرے خون نے کھولا ماریا، دل کیتا بیٹی نو سینے لا لوا، پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نو آکے نو تیار کر دفن کرے آوا، کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے، کہن لگی دایا مری نا اے دی ماں مر جائے گی۔ عرض کیتی سونیا میں بیوی نو دھکا ماریا، او کہن لگی دایا میں بڑے
بڑے جوان پالی ہے عرض کی تھی سونے میں بیٹی لے کے جنگل والے جا رہے ہوں وہ بیٹی راہ چ میرا منہ چوم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں جد لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کردی رہی ہوں بابا میں کہندی رہی ہوں بابا ہون گے نانک جاواں گی بابا ہون گے بازار جاواں گی بابا کھلونے لے کے نہیں آئے اج بابا آجا بازار چلنے آؤ بابا کھلونے لے دے ہمیں جوڑے لے دے آجا بابا کدے نان کے نہیں گئی نان کے چلنے آؤ عرض کی تھی سونیا مٹھیاں مٹھیاں گلاں کر دی میں بچی نال بول دئی نہیں عرض کی تھی کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے مودی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی مینوں پانی پلاندی نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کیتی سونے میں بچی نال بول دئی نہیں او دادا والیوں ادھی رات ویلے اج بھی باپ گھرے آوے اج بھی پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ گھرے آوے پتر پتر کوئی نصیباں والا سینے نال لگے دے اج بھی دھیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی میں انہوں قبر چ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہ رو کے کہن لگی بابا مرینا کہتے تیری راواں ویکھدی رہی تے بابا مرینا میں تینوں واجاں مار دی رہی تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مرینا میں کھلونے نہیں ہوا گدی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جاندی بابا مرینا میں جوڑے نہیں منگدی عرض کیتی کملی والے ترسنا آیا میں مٹی پاندا رہا بابا بابا کر دی رہی عرض کیتی کملی والے آؤ میری راتاں دی نیند مک گئی دن دا روم ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں آوازیں ہوندیاں نے عرض کیتی کملی والے نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مارینا تیری بیٹی مار جا پر جاندی وار دس جا میرا قصور کی ہے عرض کیتی سونیا میں ترسنا آیا مٹی پاندا رہا بابا بابا کر دی رہی سونیا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آؤ شمعون بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں کہن لگی ربا سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنے والے آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کیتی سونیا بچی دفنے ہو گئی تیرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکیا دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی پھر سنا دایا قلبی دوسری باری سنائی فرما ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے نبی فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرما جنہوں رب دو بیٹیاں دے ایک
حدیث فرماتے 3 بیٹیاں دے امام ترمذی فرماتے ہیں میرے نبی فرمایا جنوں رب 2 بہناں دے یعنی جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میرے آقا فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں تیاں لئی پردیس وے باپ لے پترا لئی جاگیراں چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں تے بیٹی دا روپ ہے ایک حدیث سنو بہن دے بارے تے بس میں اجازت چاہواں میرے نبی مدینہ تشریف لے آنا تے صحابہ نے نا ایک قبیلے دے چند لوگ گرفتار کر کے لے آندے وہ قبیلے وچ مشہور ہو گیا کہ مدینہ دے نبی کریم محمد عربی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ساڑھے بندے گرفتار کر لے قبیلے دی ایک بی بی تے چودھریوں نو آ کے کہنے لگی ایک بار میں نو مدینے لے جاؤ تو میں نو محمد دے سامنے کھڑا کر دیو میں سارے چھڑا کے لے آواں گی چودھریاں تے قبیلے دے سرداراں کہے بی بی تو عورت ہے اتھے سردار جاون گے تے کو گل بنے گی کو میٹنگ ہوے گی بی بی کہنے لگی تو انہوں نہیں نہ پتہ میرا محمد نہ رشتہ کی ایک بار میں نو محمد کو لے جاؤ نوجوانوں قبیلے والے اس عورت نو لے کے میرے نبی دی بارگاہ جائے اور سامنے کھلو کے کہندی کملی والے آ میں نے پہچانے میرے نبی نے فرمایا بی بی تو کون ہے کہنے لگی کملی والے جڑی ماں دا دودھ تو پیتا ہے میں بھی اسے ماں دا پیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تو کون ہے عرض کر دیے سونے تینوں بچپن چ لوریاں دے دی رہی میرے آقا فرمایا بی بی تو کون ہے عرض کر دیے سونے جدو تو پنگھوڑے چ لیٹیا ہوندا سا نا تو تھوڑی دیر سو جانا کملی والے پھر میں اچھا اچھا بول کے تینوں جگاندی سا تے امی جھڑکا مار دی سی اچھا کیوں بولنی ہے ویر ستا ہے تے میں کہندی سا امی سو جاوے تے میرا دل نہیں لگدا میں کہنی ہے جلدی اٹھے میں نو لوریاں دے ماں کون ہے دیوالی دی اکھا چ اتھرو آ گئے میرے نبی نے فرمایا بی بی تو کدھر میری باجی شیمہ تے نہیں تو کدھر اماں حلیمہ دی بیٹی تے نہیں حضرت بی بی شیمہ رو کے عرض کر دیا نے ہاں سونیا میں تیری ہوئی باجی شیمہ ماں امام ابن کثیر نے بڑی مٹھی جی گل لکھی آپ فرما دیں اس طرح کر کے نبی نے نبی پاک دے قریب آپ کے اپنے کندھے تو تھوڑا جا کپڑا ہٹایا تے عرض کر دیے سونے ایک دن تینوں پہ کھڈاندی سان تے تیرے دند لگے سن آ ویکھ لے تیرے بچپن دے دنداں دے نشان اجے بھی میرے موڑے آتے ہیں میرے آقا علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے صحابہ نو حضور فرماون اونج تے میری بہن کوئی نہیں پر او ویکھو محمد دی باجی آئی جے اج میری باجی آئی سید عالم نے اپنی بہن نو قریب بلا لیا میرے آقا علیہ السلام نے بچپن دیاں ساریاں یاداں اپنی باجی نہ تازہ کیتیاں آخر تے میرے نبی نے فرمایا باجی شیمہ جب مانگ جو مانگنا عرض کر دیا نہیں یا رسول اللہ اے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم میں اپنی لوریاں دے بدلے تے نہیں مانگ دی پر مکے بیلے چ بڑا بڑا دعویٰ کر کے آئیاں کہ میں محمد دی بہن لگنی ہاں میں محمد دی باجی ہاں میں کہہ کے آئیاں قبیلے والے میں سارے چھڑوا کے لے آواں گی تے یا رسول اللہ آئی عرضے میرے قبیلے دے لوگ تو ہاڑے صحابہ گرفتار کیتے نے تے انہاں نو رہا نہیں کر دیندے میرے آقا علیہ السلام نے صحابہ ول ویکھ کے فرمایا صحابہ میری باجی آئی ہے دسو تہاڈا کی ارادہ ہے صحابہ نے گردناں جھکا لی عرض کیتی ماں زاغ دے نینا والیا جویں تو راضی ہے سونیا میرے آقا علیہ السلام نے فرمایا جا باجی سارے قیدی لے جا جدو باجی میرے نبی دی ٹری نا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کئی غلام نال بھیجے لونڈیاں بھیجیاں جانور تے بکریاں تے گاواں تے اونٹ میرے نبی نے بہن نال ٹورے تے آن والی امت نو دسیا جدو دھیاں تے بہنا بوے آجن خالی نہ ٹورے آجے
میرے نبی دی سیرت طیبہ بہن ہوئے، بیوی ہوئے، ماں ہوئے، بیٹی ہوئے، عورت کسے بھی روپ وچ ہوئے، انہوں عزت مدینے دے تاجدار نے عطا فرمائی۔ کونین دے والی نے دسیا باپ ہوئے تے جنت دا دروازہ، ماں ہوئے تے قدمہ تھلے جنت، فرمایا نیک بیوی ہوئے تے جنت دی ساتھی، بہن تے بیوی ہوئے تے میرے آقا علیہ السلام نے فرمایا بہن تے بیٹی جنت دے ڈاداری تے ٹکٹ ہے۔ انج سمجھ جی میں بہن دی خدمت تے بیٹی دی کیتی تو جنت دی ٹکٹ خدا کو خرید لی۔ گرامی قدر حضرات، اللہ انہاں پاک باز بیٹیاں تے بہنہ دا صدقہ بھائی راکب دی، غلام دستگیر دی، ان برادران دی، ہمشیرہ چاچا جی محمد انور صاحب دی بیٹی نو اللہ قبر وچ اعلی مقام عطا فرمائے، انہاں دی قبر نو اللہ منور فرمائے، قیامت نو